محمدی صاحب کو کہ وہ اپنے خیالات کا اظہار فرمائے۔ جناب حافظ انعام الرحمن محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری۔ چیخ نہ مارے۔ رب زدنی علما ورب زدنی علما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واصبر علی ما یقولون واہجرہم حجرا جمیلا۔ قال اللہ تبارک وتعالی وجزاہم بما صبروا جنة وحریرا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم انما الصبر عند الصدمة الأولى۔ اللہ یاسرا اللہ یاسرا ہے کل جہان دا۔ اللہ یاسرا ہے کل جہان دا۔ اللہ دے آسرے تے ماں حسین دی۔ تو انہوں عادت پئی ہے دوسری سنان دی۔ میں بڑی محبت دے نال تواڈے واسطے بڑے ہی پیارے جملے نے، جے تسی خوب کے سنو تو انشاءاللہ سمجھ آئے گی۔ ساڈا آسرا بھی اللہ آل رسول حضرت سیدہ فاطمہ تو زہرا کہہ دیو رضی اللہ تعالی عنہا دا بھی آسرا اللہ، اہل بیت دا آسرا، نبی دا آسرا،
صحابہ دا آسرا بھی اللہ محبت نال اگر جملیاں دی سمجھ آئی پھر بولیا جے نہ آئی پھر خاموش رہیا جے اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما نبی رہنما لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نبی رہنما ہے کل جہان دا نبی رہنما ہے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی ختیجہ عائشہ ماما ختیجہ عائشہ تے حفصہ ماریا ختیجہ عائشہ جویریہ ماریا ختیجہ عائشہ میمونہ ماریا ختیجہ عائشہ ختیجہ عائشہ تے سلمہ ماریا اینا دی اکھ دا چین ماں حسین دی اللہ ہی آسرا عزت انہوں لب دیئے جنہوں اللہ چاہیا تاوے عزت انہوں لب دیئے جنہوں اللہ چاہیا تاوے ماں زہرا دے گیان کہنے جنہوں نبی خود کھڑاوے ہو جدہ بابا نبی ہو جدہ بابا نبی ہو جدہ شوہر علی ہو جدہ بابا نبی ہو جدہ شوہر علی ایسی باحیاء ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی ماں زہرا دے رتبے کمال نے میرے سونے اللہ دی عطائے ملے حسنین جلال نے میرے سونے اللہ دی عطائے ہو جتھوں منگیا علی ہو جتھوں منگیا علی اتھوں منگیا ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی اللہ واسطے ہے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خیر البرا شمس الضحیٰ بدر الدجا والی بطحا امام اعظم مرشد آدم حضرت سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام بزرگوں اللہ مالک کی کائنات خالق ارض و سما دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سب نو اس جگہ تے بیٹھنے دی آنے دی توفیق عطا فرمائی ہے کوئی عام جگہ تے تسی نہیں بیٹھے انج دیاں محفلاں دے اندر انج دیاں مجلساں دے اندر او بندہ بہندا ہے جنوں اللہ گھلدا ہے توفیق دے کے اللہ دی توفیق تو بغیر ایک پتا بھی نہیں ہلدا کئیاں نو اللہ نے توفیق دیتی ہے چوکا چرستیاں جو باجے بجاندے پھرن کئیاں نو اللہ توفیق دیتی ہے کہ ڈانس کرتے پھرن انڈیا دے گندے گلوکار دے گانے سنتے پھرن چوکا چرستیاں چ رولتے پھرن
بستریاں تے موبائلاں اندر ٹیویاں اندر تسی خوش نصیب ہو اللہ دی قسم خوش نصیب ہو اللہ تواڈے نال پیار کردا جس اللہ نے تانوں دینی اس محفل اندر بٹھایا ہے میں دعا کرنا اللہ جتوں جتوں میرے پیارے پیارے بھائی اے روشن چہرے چل کے آئے نے اللہ قدم قدم تے گناہاں نو معاف فرما کے نیکیاں اندر تبدیل فرمائے اور ماشاءاللہ میرے تو پہلا قاری القرآن قاری محمد عبد المالک شاکر صاحب دی اس سجائی ہوئی محفل دے اندر قائد یوسف فورر حضرت یاسر بٹ صاحب اور دیگر احباب تواڈے سامنے خطاب بات فرما چکے نے شیخ محمد سلیم الرحمان صاحب اللہ میری جماعت دے انہاں علماء نو اپنے حفظ و امان دے اندر رکھے اللہ دن دگنی رات چگنی ساری جماعت نو بھی اور انہاں ایسے مخلص کارکنان نو اللہ لمبی عزت عطا فرمائے ترقیاں عطا فرمائے حضرات یہ دین دا کم کر رہے نے جماعت دا کم کر رہے نے اللہ تعالیٰ انہاں دیاں زندگیاں دراز فرمائے اور ماشاءاللہ میرے پیارے بھائی فاہد ساکی صاحب اور بھائی عبد المنان صاحب عبد الرحمان صاحب جنہاں نے آج دا یہ پروگرام سجایا میں دعا کرنا اللہ اس پروگرام نو انہاں واسطے ذریعہ نجات بنائے ماشاءاللہ کئی سالاں تو یہ پروگرام چل رہا ہے یہ مجلسہ دینی کروانا کوئی عام بات نہیں جے یہ بہت بڑی بات ہے اللہ ساڈا ساریاں دا بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے حضرات قرآن پاک دی آیت 29واں پارہ سورۃ دہر فرمایا اللہ تعالیٰ فرماتے ہیں وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا فرمایا جڑا بندہ صبر کر جاندہ ہے اللہ اپنی جنت دا حقدار بنا دیندے نے صبر کیویں دا پہلا صبر یہ کہ جڑے نبی پاک علیہ السلام نے کام دسے نے بدعت نے جڑے کام او نہیں کرنے لوگاں نو دیکھ کے موج مستیاں اڑاندیاں ہویاں انہاں دے پیچھے نہیں چلنا کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا دنیا جڑا مومن بندہ او دے واسطے جنت جہنم تے جڑا بندہ کافر ہے او دے واسطے دنیا جنت زنا نہیں کرنا زنا دے قریب نہ جانا ایتھے صبر کرنا کاروبار نہیں صبر کرنا اولاد نہیں صبر کرنا یہ سارا سبق سانو پڑھان والا کون ہے جنہوں دنیا محمد کہہ دے صلی اللہ علیہ وسلم صحیح مسلم کی روایت نبی پاک نے فرمایا جیڑا بندہ میرا نام سن کے درود نہیں نہ پڑھدا نبی پاک دی ذات دے سرکار دی ذات دے درود نہیں پڑھدا فرمایا وہ بد بخت لعنتی بندہ ہے جدوں بھی نبی پاک دا نام آئے محمد دے نال بولیا جے میرے اور تساں دے آقا محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا میں بڑے اختصار نال چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا میری دعا ہے اللہ میں نو صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور جو کچھ اسی سنیے اللہ سنا کے میرے سمیت سانو سارے انو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے عزیزان من میرے مسلمان نیرم اس بات پر غور کرنا اللہ دے قرآن دی دعوت مالک کائنات نے اعلان فرمایا خالق ارض و سما دا قرآن اعلان کر رہے آئے وہ لوگوں قرآن کتاب ساریاں کتاباں جو اللہ جنہیں کولوں اعلان کروایا وہ سارے نبیاں جو اللہ آخر تے آیا قرآن بھی آخر تے نبی علیہ السلام بھی آخر تے قرآن تو پہلا تورات انجیل زبور بھی آئیے وہ لوگوں ایک کتاباں تو زیادہ افضل کتاب تے قرآن ہے وہ دی وجہ کیے کہ جس نبی تے آیا وے جس پیغمبر تے آیا وے قرآن حضرات اور نبی بھی عالم قرآن کتاب بھی عالم وہ لوگوں پہلے صحیفے آئے نے پہلیاں کتاباں بھی آئیاں نے لیکن انہاں کتاباں تو دے آدم اگر افضل کتاب قرآن ہے پہلے نبیاں تو زیادہ جڑا افضل او دا نام محمد
محمد صلی اللہ علیہ وسلم لوگوں میں اپنے ہر مجلس تو آغاز دے اندر نبی پاک علیہ السلام دے بارے محبت دے الفاظ بولنا چاہنا اور لوگوں کس نبی دے کولو اللہ نے اعلان کروایا وہ کون پیغمبر سونا والضحیٰ دے پیارے چہرے والا واللیل اذا سجا دیا کالیاں تے سہنیاں زلفا والا علم نشرح لک صدرک دے سینے والا ما زاغ البصر وما طغى دیا اکھیاں والا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما دے پیارے تے سونے ہتھاں والا یاسین دی سرداری والا میرے امیرہ کون پیغمبر جنہیں بارے قرآن آمدہ یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والا اچھی آن والا اچھی شان والا برے باغ والا برے راج والا اور لڑ لگے آندی بڑی لاج والا میرے امیرہ کون پیغمبر کون نبی اور جنہوں اسا اپنا رہبر منے آویں جنہوں اسا اپنا مرشد اعظم منے آویں اور جنہوں اپنا اسا پیر منے آویں اور لوگوں ایک کون پیغمبر ربیع الاول دا مہینہ ہے اس مہینے دے اندر میرے آقا اس دنیا تے تشریف لے آئے نے میرے امیرہ اندھیرے ہی اندھیرے جہالتاں ہی جہالتاں حضرات کوئی اٹھ دا اب حضرات کوئی اٹھ دا بے زنا کر دا انہوں پتہ نہیں زنا نہیں کرنا چاہی دا کوئی اٹھ دا تے شراب نوشی کر دا کوئی اٹھ دا حضرات ماپیاں دے نال بے ادبی کر دا کوئی اٹھ دا زندہ کھلیاں تے زندہ پھلانو زمین دے اندر ترگور کر دے میرے امیرہ ربیع الاول دا دن آیا ربیع الاول دا مہینہ آیا اندھیرے ختم ہوئے کیوں ہوئے نے حضرات کون آیا جنہی وجہ تو بیٹیاں نو میں عزت مل گئی ہے ماں باپ نو میں عزت مل گئی ہے مسلمانہ نو جین دا دے زندگی گزارن دے دستور دا سنواز دے حضرات کون آیا وہ کون آیا آج اس دنیا اندر دے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر دے عجب بہارا آئیاں او جسنو حاصل کرن دی خاطر پہیاں مکے وچ دعائیاں آزم لال حلیمہ لے گئی دے ہاتھ مال دیاں رہ گئیاں دائیاں میرے امیرہ ایک کون آیا جڑا ساریاں تو آخر تے آیا میرے اللہ نے ادھر سر تے ختم نبوت دا تاج سجا دیتا وے ما کانا محمد آبا خاتم الرجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم فرمایا خاتم النبی آخری نبی بن کے آئے نے میرے امیر وہ ختم نبوت کا سالار آیا نبوت دے بوئے نو تالا مار آیا نواں پیر جگتے ان آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا میرے امیر لب کے لے آما کتوں سونا تیرے نالا میرے نبی جیا سونا نہ پہلا آیا تے نہ رب نے بنایا وے میرے امیرہ میرے نبی نو اللہ نے بنایا تے بنا کے قلم توڑ دیتا وے میرے امیرہ کون پیغمبر اور لوگوں میرے نبی دے کولم نے اعلان کروایا لوگوں کون پیغمبر میرے پاک پیغمبر علیہ السلام اس ربیع الاول دے مہینے دے اندر اس دنیا دے تشریف لے آئے نے میرے آقا قرآن پڑھ پڑھ کے لوگاں نو سنایا اللہ دے قرآن وال غور کرے آلے آکھے آئیا
अय्युहल्लज़ीना आमनू। अल्लाह दे नबी ने हज़रात कुरान पढ़िया, अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर एक घट 60 दफा ईमान वालियां नू मुखातब फरमाया, ईमान वालियो इस्ताईनो, मदद अल्लाह दे कोलों मंगनी है, सवाल करना ते मालिक दे कोलों करना है ना। और लोगों मेरे नबी नू मारा क्यों पैंदियां सन, क्यों मेरे आका नू थप्पड़ वजदे रहे, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे ना गंदियां ओजरियां सठियां गईयां। वजह की ओदी एक अकलड़ी जान सी, ओदा दुश्मन सारा जहान सी, गल सच्ची ते मिठी जुबान सी, ताइयों सारे जहान उत्ते छा गया। मेरे अवीरा मेरे आका निकल दे मेरे पाक पैगंबर दियां रावां दे अंदर काफर बेईमान जेड़े ने कंडे रख के चले जांदे, ते मेरे आका जदों मेरे पैगंबर दा उन्हां कंडियां ते कदम आउंदा, हज़रात खुशूर वे के आका आंदे ने कूलू ला इलाहा इल्लल्लाह तुफलिहू। मेरे आका तो जुल्म होंदा, नबी पाक कंडियां ते कदम रखिया ते आसमानां वाल चेहरा उठाया ते आंदे ने अल्लाह ये कितनी तस्कीन वाबस्ता है तेरे नाम के साथ, अल्लाह ये कितनी तस्कीन वाबस्ता है तेरे नाम के साथ, के कांटों पर भी नींद आ जाती है आराम के साथ। अगर वो चाहे कि कतरा कतरा समंदर कर दे, अगर वो चाहे कि यतीमों को पैगंबर कर दे। मेरे अल्लाह का निज़ाम है, वो चाहे ते गली ते कख छानन वालियां नू इज्जत देवे, जी वो चाहे ते बड़िया बड़िया नू इज्जत दे के जिल्लत दिखा देवे, उन्हों को रोकन वाला पूछन वाला कोई नहीं। नबी पाक अलैहिस्सलाम ते जुल्म कर दे, ਇਹਦੀ वजह की सी कि नबी पाक नू किसी चीज़ की भी लोड़ पैंदी ते नबी पाक सजदे दे विच उस मालिक दे कोलों मंगदे, सवाल करदे अल्लाह दे कोलों। हज़रात आइए तवज्जो करना, मैं चंद मिनट आखिरी बातां मेरे वाल वेखिया जे, मेरे और तुसां दे आका मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ना कब्रिस्तान चो जा रहे हैं, चलदे नबी पाक की निगाह पई ते एक वडेरी जी अम्मा उम्र बड़ी ज़्यादा है, तो एक कबर ते बैठी रोई जा रही है, अखां चो आंसू बहाई जा रही है। तो नबी पाक दा गुज़र होया ते आका फरमांदे ने अम्मा इसबिरी इत्तकिल्ला, बीबी सबर कर जा, अल्लाह कोलों डर जा। तो इन्हें ना मुड़ के ना वेखिया कि जड़ा मैनू सबर दा कह रहा ये कौन है, इन्हें मुड़ के ना वेखिया। अजीदा मेमन आ मेरे मुसलमान वीरा इस बात वाल गौर करते जाना, सहीहुल बुखारी की रवायत जग्गां दे पीर अलैहिस्सलाम जा रहे ने और चलदियां सरकारी मदीना इमामुल अंबिया ने आखिया बीबी इसबिरी इत्तकिल्ला, सबर कर जा, अल्लाह दे कोलों डर जा। हज़रात इस अम्मा ने मुड़ के ना वेखिया। रसूल नगर दे रहने वालों, फैसलाबाद दे बुजुर्ग मुसलमानों, तालिब इल्म दियां गल्लां वाल गौर करिया रे, दुनिया भी बेहतर हो जाएगी, अल्लाह आखिरत भी बेहतर फरमा देवंगे। हज़रात नबी पाक अलैहिस्सलाम ने इन्नी गल की है ना, अम्मा दी जा टुर जा, तेरा पहाड़ मेरे ते टुटा, जड़े दुख मेरे ते आए ने, जड़ियां आज़माइशां मेरे ते आईयां ने, जड़ियां मुसीबतां मेरे ते आईयां ने। हज़रात आज़माइशां अल्लाह की तरफों आउंदियां रहंदियां ने, परेशान ना होया कर, गम ज़दा ना होया करना। हज़रात किते आज़माइश आई महंगाई तो दुआ करया कर, अल्लाह साडे मुल्क दे अंदर एक अच्छा नेक सीरत हुक्म
हुक्मरान सानू अता फरमा देवे। आ मेरे अमीरम जेड़ा बंदा भी मिलदा हज़रात ओ गरीब लोग सिसक दे ते रोंदे मिलदे ने। कारी साहब दुआ करे जे अल्लाह साडे कारोबार दे अंदर बरकत पा देवे। हज़रात दी अज़मैशां अल्लाह दी तरफों आउंदियां ने। रब दा कुरान आंदा ना दिल कल अय्यामु नुदाविलुहा बैनन नास। अल्लाह दिन फेर फेर के ले आउंदे ने। हज़रात मैं अपनी गुनाहगार अखां नाल वेखिया कई रोडां ते चौकां दे अंदर अपनी जिंदगियां दे अयाम बसर कर रहे ने ते कई महल्लां दे अंदर कोठियां ते बंगलियां दे अंदर जिंदगियां बेगुजार दे ने ते कई खाना अच्छा खा रहे ने। किसी दे कोलों एक डंग दा भी खाना खान दे पैसे कोई नहीं। इतने कुदरतां मेरे अल्लाह दियां। इस आयत का तर्जमा सुन लिया जे मैं बात का आगाज अगे करना वा कि ना सारी दुनिया को जिए ना सारी दुनिया को जिए ना सारी दुनिया सोनिए ना सारे चेहरे हसदे ने ना हर एक सूरत रोनी वीरो पंड दुखां दी सिर ते चा जिस टोनी उस टोनी पिया बंदा पावे कुछ करे जो होनी है सो होनी है। इते गम्मा तो छुट्टी मिलती नहीं कई खुशियां दे विच अटे ने। वाह मौला तो अपनी कुदरतां दे क्या सोने नक्शे कटे ने। है कोई वल अंगूरां दी कुछ खट्टे ने कुछ मिठे ने। हाथ लाया मैले ओवन कई कई हुंदे तवे तो काले ने कई मारे हुए नसीबां दे कई बोते कर्मा वाले ने। किते लस्सी पीन नू मिलदी नहीं कई कुत्ते तुत्ती पाले ने। किते सोना ही सोना सोना है किते कन्ना बेचना वाले ने। किते अगले डंग नहीं जुड़दी नहीं कई देंदे फिरदे छटे ने। वाह मौला तू अपनी कुदरतां दे क्या सोने नक्शे कटे ने। किते जमन ते खुशियां हो रही ने किते उठ जनाजे जा रहे ने किते मेहंदियां तेल पे चढ़दे ने कई मैयत नू नहला रहे ने किते सिरे गाने पे बनदे ने कई कबरां विच दफना रहे ने कई कुर्सियां ते चढ़ बैठे ने कई कदे दे चढ़ गए फटे ने। वाह मौला तू अपनी कुदरतां दे क्या सोने नक्शे कटे ने। वजज़ाहुम बिमा सबरू जन्नतों व खरीरा। फरमाया ये तकसीमा भी रब दियां ने अल्लाह दी रजा च राजी रहना। एक कलमा याद कर लो महंगाइयाँ परेशानियाँ फौतगियाँ बच्चा अल्लाह ने दिता है वापस चला गया अल्लाह ने औलाद नहीं दी अपनी जुबान जो आख्या कर रजी तू बिल्लाही रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन नबिया। अल्लाह तू जिस हाल च भी रखिया मैं तेरे ते राजी हाँ आखिरी नबी ते भी राजी हाँ दीन इस्लाम ते भी राजी हाँ। ए अल्फाज तू क्या दिया कर मेरा मालिक तेरे ते अपनी रहमत बरकतां दा नुज़ूल फरमा देगा। तवज्जो करना नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम की जिंदगी अंदर वेख्या जाए नबी पाक आए नहीं बाप का साया उठ गया आए 6 साल की उम्र अंदर माँ दुनिया तो चली गई थोड़ी जी उम्र दादा अब्दुल मुतलब दुनिया तो चला गया चाचा चला गया असमैशा के अंदर दुखा अंदर परेशानी अंदर नबी पाक ने जिंदगी गुजारी। तवज्जो करना अजीज़ान ने मन आ मेरे मुसलमान मीरा इस बात वाल गौर करना अल्लाह दी कुरान दी दावत खालिक कायनात ने ऐलान फरमाया मालिक रूह समाद कुरान ऐलान कर रहा है आखे वजज़ाहुम बिमा सबरू जन्नतम व खरीरा। फरमाया लोगों आज़मैशा आ जावन एदा
بدلہ بڑا سونا ہے، بدلے اندر جنت ہے۔ جڑی گل میں کر رہا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام آقا قبرستان جو گزرے تے عورت نو آکھیا ایشو میری اتق اللہ بی بی اللہ دے کولوں ڈر جا، صبر کر جا۔ ایویں آکھیا جا چلا جا، تینوں پتہ نہیں جڑا دکھ میرے تے آیا وے، میری ازمائشاں میرے تے آئیاں نے، اگر تیرے تے ہوندیاں تے میں ویندی کیویں صبر کرنا وے۔ حضرات اس اماں نو پتہ کوئی نہیں اے تے او پیغمبر ہے، اور جنوں ابو جہل بے ایمان ہوندا تھپڑ مار کے چلا جاندا۔ آقا بے صبری دا مظاہرہ نہ کیتا۔ میرے امیرا اے او در یتیم نبی ہے جدا باپ آؤں تو پہلا دنیا تو چلا گیا۔ میرے آقا علیہ السلام نے اپنے باپ دا چہرہ تک نہ ویکھیا۔ میرے امیرا اس عورت اس اماں نو پتہ کوئی نہیں اے تے در یتیم نبی ہوے جدی بیٹی زینب دے پیٹ اندر نیزے مارے گے، انہیں بے صبری دا مظاہرہ نہ کیتا۔ میرے امیرا اے او پیغمبر انہیں طائف دے میدان دے اندر رب دی وحدانیت دا اعلان کیتا ہے نا، آکھیا لوگو مشکل کشا اللہ ہے، سوال کریا کرو اللہ دے کولو۔ انہاں پتھر اٹھائے نبی پاک تے مارنے شروع کر دیتے۔ آقا بے صبری دا مظاہرہ نہ کیتا۔ میرے امیرا میرے نبی چلے جاندے نے، کسے دسیا اماں دی تانوں پتہ نہیں صبر دیاں تلقینہ کرن والا کون ہے؟ او تے آمینہ دا در یتیم محمد صلی اللہ علیہ وسلم جڑا دنیا تے آیا یتیم بن کے آیا وے۔ علم یجد کا یتیم فاوا۔ میرے امیرا میرے نبی نو مار کے جڑا ہوندا چلا جانا، لوگوں پتہ دینا کہ ماپیاں دا سایہ زندہ ہوئے، باپ دا سایہ زندہ ہوئے، تے باپ آندا کون ہے جڑا میرے بیٹے نو دکھ دے وے، کون ہے جڑا میرے بیٹے نو پریشان کر دے وے۔ میں ایتھے جاندا جاندا دعا کر جاواں اللہ اس مجلس دے اندر جنہاں دے والدین چلے گئے اللہ قبراں نو جنت دا باغ بنا دے وے، جنہاں دے زندہ نے اللہ لمبیاں زندگیاں عطا فرما دے وے۔ میرے امیرا اماں نو پتہ چلیا جڑا صبر دیاں تلقیناں کر رہا سی نا او تے آمینہ دا در یتیم نبی جی نبی پاک علیہ السلام دے کول آئیے۔ حضرات میرے وال ویکھیا جے اینج ہاتھ باندھیے اللہ دے رسول مینوں معاف کر دیا جے، مینوں پتہ نہ چلیا صبر دیاں تلقیناں کرن والا ساری کائنات دا سردار ہے، ساری کائنات دا رحمت للعالمین ہے، جڑا صبر دیاں تلقیناں کر رہا سی نا۔ آقا فرماندے نے خیر کیوں پریشان سا؟ حضرات آندی ہے اللہ دے پاک پیغمبر ہوئے میرا سر دا سائیں دنیا تو چلا گیا، میرا ایک بیٹا جوان سی نا، میں اللہ تو با میرا سہارا، میں اپنے بیٹے نال بڑا پیار کرنی سا، میں اپنے لال نال بڑیاں محبتاں کرنی سا، مینوں اپنے بیٹے نال بڑا پیار سی نا۔ اللہ دے رسول میرا بیٹا جوان دنیا تو چلا گیا، اور لوگوں پتہ دینا رسول نگر دے رہنے والوں سیرت النبی کانفرنس دے اندر آنے والوں میرے آقا علیہ السلام دے سامنے رو رہی ہے، پتہ دینا جس ماں پہ آندا جوان بیٹا دنیا تو چلا جاوے، ماں پہ روم دے رہ جاندے میں تے اپنیاں گناہگار کھانل ویکھے آوے، چھوٹا جہا معصوم بچہ جدوں حضرات بیمار ہو جاوے ماں پہ اٹھا کے نہ گلی گلی نگر نگر ہسپتالاں دے چکر لام ڈاکٹراں دے ترلے کر دینے، ڈاکٹر صاحب ویکھو میرے لال نو کی ہویا، میرا بیٹا اکھیاں ہی نہیں کھولدا۔ میرے امیرا ایتھے ماں پہ آندیاں محبتاں نے نا، جے گل آئی ہے میں گل کر جاواں، انہاں نو تنگ نہ کریا کر، انہاں نو پریشان نہ کریا کرنا۔ میرے امیرا میں محل تے گڈیاں تے کوٹیاں تے بنگلے اگر سج دینے تے ماپیاں دے نال سج دینے، انہاں نو کنڈ نہ کریا کر۔ میرے امیرا میں اپنیاں گناہگار اکھاں نال ویکھیا وے نا، حضرات اج بچہ کسے باہر دے ملک جان لگدا ہے نا، حضرات بیوی آندی ہے میرے سر دے تاج فلاں چیز بھیج دے آجے، بچے آندے نے بابا فلاں چیز بھیج دے آجے، پیر بھی فرمائشاں کر دے نے، بڈھے ماں پہ نکر دے اندر بیٹھے ہوندے نے نا، آندا بابا اماں جی تانوں میں کچھ چاہیدا تے دسو نا، تے ماں پہ آندے نے پترا جتھے پیر ہووی اوتھے ہی خیر ہووی، بیٹا تے اپنا خیال رکھی کھانا ٹائم نال کھاویں، سانوں کچھ نہیں چاہیدا اپنے لال تو علاوہ۔ اج
تے باہر دے ملک چلا گیا وے بیوی نو فون کرن دا ٹائم ہے یاراں تے بیلیاں نال ہر ویلے رابطے چ رہنا ہے نا تے بڈھے ماپے سین دے اندر منجی تے بیٹھے رو پیندے نے آسماناں ول چہرہ اٹھاندے اللہ سونیا او ویلا کدوں آوے ساڈے لال دا سانو فون آ جاوے اپنا حال ہی دس دے وے آ میرے ویرا اماں روندے آندی ہے اللہ دے رسول میرا بیٹا جوان دنیا تو چلا گیا اور لوگوں جوان بیٹا دنیا تو چلا جاوے ماں پہ آندیاں تے کمریں ٹوٹ جاندیاں نے میرے ویرا میری جماعت دے خطیب حضرت قاری محمد حنیف ربانی صاحب کاموں کی والے جوان بیٹا چند دنوں تو بعد نکاح ہون والا وے میرے ویرا روڈ ایکسیڈنٹ دے اندر روح پرواز کر جاندی جنازے تے کھڑے آندے نے گل سنو میرے بیٹے دا چند دنوں تو بعد نکاح ہون والا سینا چند دنوں تو بعد انہاں مہماناں نے آنا سینا چند دن پہلے ہی آ کے جنازے اندر شامل ہو گئے آندے نے آج 1 سال گزر گیا وے 1 سال ہو گیا میں اپنے بیٹے دی قبر تے نہیں گیا میرے اندر اتنا حوصلہ نے میں اپنے پتر دی قبر تے جا کے دعاواں کر کے آواں میرے ویرا میں دعا کرنا اللہ اس مجلس دے اندر کسی دا بیٹا بیمار ہے اللہ صحت والی لمبیاں زندگیاں عطا فرما دے انہاں دے جوان بیٹے دنیا تو چلے گئے نے اللہ ماپیاں واسطے جنت دے اندر داخل ہون دا ذریعہ بنا دے انما اشکو بسی وحزنی اللہ حضرات جو جوان بیٹا یا چھوٹی عمر اندر دنیا تو چلا جاوے تیری جنت دے جان دا سبب بن جاندا وے میرے امیر ناکا دے سامنے روندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا میرے آقا فرماندے نے بی بی اصبری اتق اللہ اللہ کو ڈرنا چاہیے صبر کرنا چاہیے انما الصبر عند الصدمۃ الاولی جڑو صدمہ آ جاوے زمائش آ جاوے جڑا شروع دے اندر صبر کردا ہے نا اللہ اس بندے نو اللہ جڑو ثواب عطا فرما دیندے نے میرے ویرا میرے نبی تلقین کیتی ہے صبر دی او میں گل مکدی مقام رب دا قرآن آندا ہے ان اللہ مع الصابرین فرمایا اللہ نے ایتھے اے نہیں آکھیا نماز پڑھ میں تیرے نال روزہ رکھ میں تیرے نال زکات ادا کر میں تیرے نال حج کر میں تیرے نال میرا مالک آندا وے صبر کر میں صبر کرن والیاں دے نال میرے ویرا او میں گل مکدی مکاواں میرے پاک پیغمبر جی دا کلمہ پڑھیا جینا جس نبی نو رہبر تے مرشد اعظم منیا جے میرے پاک پیغمبر علیہ السلام ربیع الاول دا مہینہ ہے آج 12 تاریخ آج دائی دن میرے آقا علیہ السلام دی طبیعت بڑی خراب ہے میرے آقا نو 2 بندیاں جنہ بخار ہے میرے ویرا نبی نو ہمیشہ بخار 2 بندیاں جنہ ہی ہوندا ہے نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا دی طبیعت خراب ہے ابو بکر و عمر میرے آقا دے قریب بیٹھے ہوئے نے میرے ویرا تے بیٹھے ابو بکر آندے نے سونیا پیارے میرا دل کردا وے اج بڑے دن گزر گئے نے میں اپنے گھر نہیں گیا میں گھروں چکر لا کے آواں میرے ویرا میرے نبی بیمار نے حضرات 29 سفر دی میرے آقا نو بخار ہویا ہے نا میرے کملی والے پیغمبر بخار دی حالت اندر ابو بکر بھی نال عمر بھی نال عثمان بھی نال حضرت علی حضرت شیر خدا مولا علی المرتضی بھی نال میرے پاک پیغمبر دے میرے ویرا ابو بکر نکلے اپنے گھر والوں نو ملن واسطے جدوں ابو بکر واپس آئے نے ویکھیا ایک بکریاں دا چرواہا بکریاں چران والا کدی ڈگدا تے کدی کھڑا ہو جاندا ہے نا میرے ویرا ابو بکر نے آکھیا خیر کیوں پیا ڈگنا وے کیوں کھڑا ہو جانا کی وجہ ہے نا ہمدا تانوں پتہ کوئی نہیں کملی والے محمد صلی اللہ علیہ وسلم اج اس دنیا
دنیا اندر زندہ نہیں رہے. حضرات میرا ایمان نبی پاک اج بھی زندہ نے. میرا یہ دعوی ہے میں محبت علی ہوئی آنا کہ آقا علیہ السلام اج بھی زندہ نے اللہ دی جنت دے اندر. میرے عبیرہ میرے آقا علیہ السلام دی خبر ملی ہے نا. ابو بکر دوڑتے اپنی بیٹی حضرت سیدہ عائشہ دے حجرے دے اندر آ جاندے نے. ٹھیک ہے ہوئی ٹائم جس ویلے تو جشن دیاں تیاریاں کرنا ہے. مدینے دے حالات کی نے اللہ دی قسم اٹھا کے آنا لولو محبت دا پیغام محبت دا میسج آخری گلاں جے میرے ول ویکھے آلے اپنے عقیدے ٹھیک کر لے آلے دنیا تے بھی فائدہ ہوئے گا آخرت دے اندر بھی فائدہ ہوئے گا. حضرت ابو بکر دوڑتے آئے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے نے. دیکھیا میرے پیغمبر دی بیٹی فاطمہ روئی جا رہی ہے نا. میرے عبیرہ نبی دی سب تو چھوٹی بیٹی ہے نا فاطمہ. میرے عبیرہ اکھاں چوں آنسو بہا رہی ہے. حضرت عائشہ حضرت ابو بکر دی بیٹی ہے نا ایک سیر تے بیٹھ کے روئی جا رہی نے. میرے پاک پیغمبر دے چہرے تو کپڑا ہٹایا ہے نا تے ابو بکر روندیاں ہویا آخر نکل گئی روندیاں دے سوہنے سفر دے اندر بھی میں نال رہا حجر دے اندر بھی میں نال لیا غار دے اندر بھی میں نال رہا. اج مینوں کلیم چھڈ کے چلے گئے سونے میں تہاڈی جگہ تے مینوں موت آ جاندی. اللہ دے رسول تسی دنیا تو چلے گئے ہو میں فاطمہ نو کیویں چپ کراواں میں اپنی بیٹی عائشہ نو کیویں چپ کراواں. میری بیٹی جوانی دے اندر 18 سال دی عمر دے اندر بیوہ ہو گئی ہے. ایک طرف اپنی بیٹی دا غم ہے ایک طرف اللہ دے رسول تہاڈا غم ہے. میرے پاک پیغمبر نو دے سونے اگر تسی دنیا تو چلے گئے اللہ دے پاک پیغمبر سونے میں بلال نو کیویں چپ کراواں. عمر میری گل ہی نہیں مندا تلوار میں آپ چوک دیے آندا کوئی نہ کہے کہ نبی پاک چلے گئے نے. میرے عبیرہ ابو بکر روندیاں خطبہ دیتا وے نا. حضرات نبی پاک علیہ السلام 15 ربیع الاول والے دن آقا نو روزے اندر دفن کیتا گیا ہے نا. میرے عبیرہ تے بلال جیڑا ہے نا اس طرح پڑھے تے روانہ ہو رہا حبشے وال. حضرت بلال حبشی جا رہے نے. حضرت ابو بکر فرماندے نے بلال کدھر جا رہے ہیں. فرمایا سونا نہیں رہا وہ جنوں ویکھ کے میں کلمہ پڑھیا سی نا جدی خاطر میں مارا بھی کھاندا رہا. اج مدینے دے اندر او مینوں کالی کملی والا نظر نہیں آوندا وضحا دے مکھڑے والا نظر نہیں آوندا. اج مینوں میرا پیر نظر نہیں آوندا. بلال نے ایتھے کی کرنا ہے نا. بلال حبشے دے اندر چلے گئے. میرے عبیرہ 6 مہینے دی عمر آخری گلاں میرے ول ویکھیا جے 6 مہینے تو بعد بلال مدینے وال آ رہے آئے. صحابہ کرام نو پتا چلے آئے کہ بلال مدینے آ رہے ہیں. صحابہ کھڑے ہو جاندے نے استقبال کردے نے بلال دا. حضرت بلال سواری تے آئے نے صحابہ سامنے کھڑے نے. بلال نے سواری نو پرتایا پیچھے نو جا کے سیدہ فاطمہ دے گھر دا کنڈا کھڑکا دیتا ہے نا. سیدہ دروازہ کھول دیا نے. آندیاں نے چاچا بلال کیویں آیا ہے. فرمایا بیٹی تیرا کی حال ہے. سیدہ روئی جاندیاں نے. آندیاں نے بلال جدوں دے میرے ابو ٹر گئے میرے دل نو چین ہی نہیں ہوندا میرے دل نو قرار ہی نہیں ہوندا. حضرات نبی پاک علیہ السلام دی بیٹی آندی ہے چاچو بلال جدوں بھی آقا کسے غزوے تو واپس ہوندے کسے بھی سفر تو واپس ہوندے آقا پہلے مینوں مل دے میرے دروازے تے آندے دروازہ کھڑکا کے میری پشانی تو بوسا لیندے اپنی فاطمہ نو سینے لاندے دعاواں دے کے پھر اگے جاندے. فرمایا میں اسے واسطے بیٹی آیا وا. حضرت بلال روندے مسجد نبوی اندر چلے جاندے نے نا. صحابہ آندے نے بلال اج اذان سنا اج محمدیات تازہ ہو جائے گی. حضرت بلال آندے نے میرے اندر اتنا حوصلہ نہیں جے کہ میں کھڑیا ہو کے اذان پڑھ دیواں. حضرت بلال بیٹھ جاندے نے. حضرات صحابہ نے آکھیا بلال دونوں جواناں دی گل نو رد نہیں کردا. حسن و حسین نو بلایا گیا. حضرت حسین بلال دے آگے قریب بیٹھ جاندے نے. میرے چاچا تو کتے چلا گیا ساڈا نانا محمد بھی دنیا تو چلا گیا. ساڈے نال بڑا پیار کردے سن نانا جان سانو کندھیاں تے اٹھاندے سن. سانو پیاس لگ جاوے ساڈے منہ دے اندر زبان پاندے رہے نے. حضرت حسین روندے آندے نے چاچا اج آخری واری اذان سنا
دے اج نانا جان دی یاد تازہ کر دے بلال کھڑے ہو جاندے نے اذان پڑھدیاں لفظ آ جاندے نے اشہد ان محمد رسول اللہ بلال بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے صحابہ نے اٹھایا کیا بلال کی گل تے آندے کی نے روندے ہوئے آندے نے میں جدوں بھی اذان پڑھنا سانا جدوں نبی پاک دا نام آندا سی نا آقا میرے سامنے بیٹھ کے مسکرا رہے ہوندے سن اج نبی دا نام آیا وے اج مینوں والضحا دا چہرہ نظر نہیں آیا اج واللیل اذا سجا دیاں زلفاں والا پیغمبر نظر نہیں آیا میرے ابھی راج دے دن نبی پاک علیہ السلام چلے گئے خوشیاں من اللہ دی قسم ذرا اس بارے پڑھیا کر کتاباں دے اندر علماء کرام دے کولوں سنیا کرنا نبی دی ولادت دی بڑی خوشی ہے اسی بھی منانے ہاں لیکن لوگوں دن گھیرا وے ادھر ہم مطالعہ کریا کرنا آخری پیغام میں ساتھیوں دی خواہش پوری کر دے ہاں حضرات نبی پاک دی بیٹی نو پوچھیا گیا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے فاطمہ جدوں دے تیرے ابو چلے گئے جدوں دی تیری ماں دنیا تو چلی گئی کدی میں تینوں ہسدیاں نہیں دیکھیا تے سیدہ روئی جاندیاں نے آندیاں نے علی میرے سر دے تاج جنہاں دے ماپے دنیا تو چلے جاون ہاسے نہیں ہوندے میرا باپ کوئی عام نہیں سینا میری اماں عام نہیں سینا میرا باپ تے ساری کائنات دا سردار سی میرا نبی تے ساری کائنات واسطے رحمت للعالمین بن کے آیا میری اماں جان میرے ابیرہ سیدہ فاطمہ 6 مہینے زندہ رہیاں اپنے بابے نو یاد کر دیاں دنیا تو چلیاں گئیاں اور لوگوں بچے روم دے رہ جاندے دے لیکن جان والے مڑ کے نہیں جے ہوندے بچے روم دے اپنی امیاں نو پوچھ دے نے اماں میرا باپ کدوں آوے گا میرے ابیرہ قیامت دیاں کندھاں تک بچے یتیم روم دے رہ جاندے نے جان والے مڑ کے نہیں جے ہوندے باپ دا سایہ اٹھ جاوے چھوٹے چھوٹے یتیم بچے گلیاں دے ککھاں وانگوں رل جاندے نے دعا میں کرنا اللہ سمجھ لگتے اندر کسے دی امی بیمار شفاواں دے دے اللہ کسے دا ابو بیمار شفاواں دے دے اے میرے بادشاہ جنہاں دے چلے گئے اللہ قبراں نو جنت دا باغ بنا دے حضرات ماپے زندہ ہون انہاں نو ٹائم دیا کر انہاں دے کول بیا کرنے دے سمجھ لز اندر ایسے لوگ نے جدوں دل کر دائنا ملاقات کرنے واسطے قبرستانہ دے اندر جانا پہندا تے قبر تے کئی ایسے نوجوان آندے نے بابا امی اج تسی زندہ ہوندے تے ویندے اللہ نے تیرے پتر نو کنیاں عزتاں دے دتیاں نے میرے ابیرہ زندہ نے انہاں دے کول بیا کر اگر ماں زندہ ہی قریب بیا کر آخری میسج آخری پیغام لے جا کہ ٹر گئی ہے قبر اندر جے ٹر گئی ہے قبر اندر او ویراما نہیں لبنی او ویراما نہیں لبنی اے ہو جئی جگ اندر کدرے بھی چھا نہیں لبنی او ویراما نہیں لبنی وہ چونانو جنہ دی ماں دنیا تو چلی گئی ہے میرے بھائی فاسا بیٹھے نے انہاں دی امی جان دنیا تو چلیاں گئیاں میرے بھائی فر محمد عبدالوہاب صاحب بیٹھے نے امی دنیا تو چلی گئی ہے وہ لوگوں بچے یتیم روندے رہ جاندے نے جان والے مڑ کے نہیں جے ہوندے جے ٹر گئی ہے قبر اندر او ویراما نہیں لبنی او ویراما نہیں لبنی اے ہو جئی جگ اندر کدرے بھی چھا نہیں لبنی او ویراما نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل مانگا دکھاویں گا خما تو سر چھپاون لئی کدرے بھی تھا نہیں لبنی او ویراما نہیں لبنی جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے
جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی قبر تے جا جا قبر تے جا جا روئے گا اگوں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی میں دعا کرنا اللہ جنہ دے والدین چلے گئے اللہ قبرانو جنت دا باغ بنا دے وے تسی بھی سوچ دو گے آج مولانا نے موضوع کتوں شروع کیتا ہے کتھے چھڑے ہے میں کوئی دوست احباب ایسے نے جنہ دیاں فرمائشاں سن تو میں انہاں دی فرمائش پوری کر دیا ہویا دعا فرماؤ اللہ ساڈا اج دا مل بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے یہ پروگرام ہر سال ہوتا ہے میں پچھلی دفعہ بھی آیا اس دفعہ بھی آیا اگلے سال بھی تسا 12 ربیع الاول جنہیں تسی آئے ہو ایک بندہ لازمی نال لے کے انہیں کم از کم اگلے سال انشاءاللہ الرحمن او ٹرانسفارم تک انشاءاللہ لوگ جانے چاہیے دے تو آٹے دوست احباب آنے چاہیے دے تاکہ انہوں نے گل دی سمجھ آئے انہوں نے خود بھی دسو سمجھاؤ انہوں نے اتھے لے کے بھی آؤ انشاءاللہ الرحمن زندگی رہی اگلے سال بھی انشاءاللہ اتھے ہی ہوئی محفل ہوئے گی لیکن تسی ڈبل آنے چاہیے دو انشاءاللہ فائدہ ہوئے گا ایک بندہ نال لے کے آؤ گے اگر انہوں نے کسی نے ایک نو بھی سمجھ آگی تو آنی آخرت دا ذریعہ بن جائے گا اللہ کی دعا ہے اللہ جنہ میرے پائیاں نے آج دا یہ پروگرام سجایا ہے کروایا ہے اللہ انہا واسطے ذریعہ نجات بنا اور میرے قائدین مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے شہید بیٹھے نے اللہ انہا سارے دیا محنتاں محبتاں کوششاں کاوشاں دن رات محنتاں اپنے دربار اندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ سارے دا اونا اپنے دربار اندر قبول و منظور فرمائے سارے ساتھی دعا فرماؤ اللہ تمام فقیرانہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم دعا کر چلے ماشاءاللہ بقیت السلف حضرت علامہ پروفیسر سید مولانا حود صاحب تشریف فرمان ہے میں نے پتہ نہیں چلیا انشاءاللہ انہوں دا خصوصی خطاب ہوئے گا سارے ساتھی سن کے جایا جے اللہ دے ولی نے انہوں دی زیارت بھی کرو پھر ایک دعا کروان کے دعا بھی مانگ کے جایا جے انشاءاللہ فائدہ ہوئے گا السلام علیکم ورحمۃ اللہ